سید وارث شاہ جی فرماندے نے عجب 13ویں صدی دا دور آیا، اٹھ گئی جہان تو میر میاں، تے دیاں ماپیاں کوڑوں ورے منگنے، تے رناں گئیاں نے مردانوں ویر میاں، گنڈی رندا پتر دلیر ہویا، تے گلاں پریں وچ کردا دیر میاں، وارث شاہ ہن دور نے گدڑاں دے، نیویں دوڑ کر لنگ دے شیر میاں، وارث شاہ ہن دور نے گدڑاں دے۔ بھائی صاحب وہ ساڈے جٹ آندے نے جنہاں نوں جٹ جم کے چٹیا کسے نال، جٹ ساڈے آندے نے جنہاں نوں جم کے چٹیا کسے نال، ایڈے نکھندے تے نکڑے آئے وہ دوجیاں بندیاں تے حاکم بن جاندے، وہ محلے دے لمبردار ہو جاندے، وہ محلے دے چودھری ہو جاندے۔ تاں اج وارث شاہ اور 13ویں صدی دی گل کیتی ہے، وہ نہ اپنے دور پج ہن تے 15ویں آ گئی، صدیاں 2 سفر ہور کر گئیاں نے، تے آپ فرماندے نے وارث شاہ ہن دور نے گدڑاں دے، نیویں پا کے لنگ دے شیر میاں۔ بھائی صاحب گدڑاں دا زمانہ آ گیا، گدڑاں دا دور آ گیا، تو بندہ کدے جائے بھائی صاحب، بندہ کدے جائے؟ بندہ پھر بھائی صاحب چپ کرو،